بسم اللہ الرحمن الرحیم والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یعمرون بالمعروف وینہون عن المنکر ویقیمون الصلاة ویؤتون الزکاة ویطیعون اللہ ورسولہ اولئک سیرحمهم اللہ ان اللہ عزیز حکیم صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دی سورۃ التوبہ دی ایک آیہ مقدسہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ اس دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض، مومن مرد اور مومنہ عورت انہاں دے بعض دے رفیق نے، ساتھی نے، دوست نے، مددگار نے۔ مومن مرد اور مومنہ عورت دیاں خوبیاں کی نے؟ یعمرون بالمعروف وینہون عن المنکر، اے نیکی دا حکم دیندے نے اور برائی تو روک دے نے۔ ویقیمون الصلاۃ، اور نماز قائم کر دے نے۔ ویؤتون الزکاۃ، اور زکوٰۃ ادا کر دے نے۔ ویطیعون اللہ ورسولہ، اللہ اور اس دے رسول دی اطاعت کر دے نے۔ رب فرماندا ہے اولئک سیرحمهم اللہ، جنہاں لوکاں وچ اے خوبیاں ہون گیاں، سب نالوں پہلے برائی تو روک دے ہون، نیکی دا حکم دیندے ہون، پھر نماز قائم کر دے ہون، پھر زکوٰۃ ادا کر دے ہون، پھر اللہ رسول دی اطاعت کر دے ہون۔ رب فرماندا ہے انہاں لوکاں تے میں رحمت برسا دیتی ہے، انہاں نوں اپنی رحمت عطا کر دیتی ہے۔ ان اللہ عزیز حکیم، بے شک اللہ کریم غالب حکمت والا ہے۔ اس آیہ مبارکہ تو پہلے 3 آیتاں پیچھے منافقاں دیاں نشانیاں ذکر کیتیاں گیاں نے کہ منافقاں دی 4 نشانیاں اللہ کریم نے بیان فرمائیاں نے کہ منافق خبیث عملاں وچ اور منافقت وچ برابر نے۔ کفر، گناہ اور رسول اللہ دی تکذیب یعنی نبیاں نو جھٹلانے دا حکم دینا، اے منافقاں دے اندر پایا جاندا ہے۔ انہاں دا کام ہے کفر اختیار کرنا، نافرمانیاں کرنیاں اللہ رسول دیاں، اور اس دے نال اللہ دے رسول نو جھٹلا دینا، انہاں دا انکار کرنا، انہاں تے ایمان نہ لیاؤنا۔ اسی طرح منافقاں دا کام ہے برائی دا حکم دینا تے نیک کام تو روکنا۔ اگے اللہ تبارک و تعالیٰ نے فرمایا ہے کہ راہ خدا وچ خرچ کرن تمہیں اپنے ہاتھ روک کے رکھ دینے، اے منافقاں دے کام نے۔ پھر نال ہی اس آیہ کریمہ دے اندر اللہ تبارک و تعالیٰ نے مسلمان مرد اور مسلمان عورت انہاں دیاں خوبیاں ذکر کیتیاں نے کہ ایک دوجے دے رفیق نے، مددگار نے، ساتھی نے۔ بھلائی دا حکم دین دے، برائی تو منع کرن دے، نماز قائم کرن دے، زکوٰۃ ادا کرن دے، اللہ رسول دی اطاعت کرن دے۔ ایدے اندر سب نو پہلے آیا سی کہ مومن مرد مومنہ عورت ایک دوجے دے مددگار نے، ساتھی نے۔ یہ کتنے مددگار نے، کتنے ساتھی نے؟
اس تو پہلے سانو اپنا محاسبہ کرنا چاہیے۔ اسی ہے تو مسلمان کلمہ اساں رسول اللہ دا پڑھیا ہے، عمل اسی مومنہ مرد اور مومن مرد اور مومنہ عورت والے کر رہے ہیں یا منافق مرد اور منافقہ عورت دی طرح ساڈے عمل نے۔ اگر تے جڑے عمل منافقاں دے 3 آیتاں پیچھے اللہ نے بیان فرمائے نے وہ ساڈے اندر پائے جاندے ہیں تے سانو فکر کرنی چاہیے اسی کہڑے رستے تے چل رہے ہیں۔ اور اگر ساڈے اندر او اوصاف او خوبیاں پیدا ہو گئیاں نے جڑیاں مومن مرد اور مومنہ عورت دیاں نے، پھر سانو اللہ تبارک و تعالیٰ دے اس احسان دا شکر ادا کرنا چاہیے کہ یا اللہ تو سانو توفیق دیتی ہے کہ اسی نیکی دا حکم دینے ہاں، برائی تو روکنے ہاں۔ یا اللہ تو سانو توفیق دیتی ہے اسی نماز ادا کرنے ہاں۔ یا اللہ تو سانو توفیق دیتی ہے اسی اپنے مالاں دی زکوٰۃ ادا کرنے ہاں، اپنے جسماں دی زکوٰۃ ادا کرنے ہاں۔ یا اللہ تو سانو توفیق دیتی ہے کہ اسی تیری اور تیرے پیارے محبوب دی اطاعت کرنے ہاں، پھر تے بندہ اس احسان دا شکر ادا کرے۔ اور اگر یہ بندے دے اندر خوبیاں نہیں ہیں تو بندہ پھر رب دی بارگاہ چ توفیق منگے، یا اللہ میرے اندر جڑیاں دوجے لوکاں دیاں تو نشانیاں بیان فرمائیاں نے وہ ختم کر کے مومن مرد اور مومنہ عورت والیاں نشانیاں پیدا فرما دے، کیونکہ کسی بھی بندے دے اندر نیکی دی طاقت رب نے دینی ہے۔ انہیں گناہ تو رکنا ہے تے رب دی طاقت نال رکنا ہے، وگرنہ بندے دا کوئی کمال نہیں نہ نیکی دے کام وچ۔ ہاں برائی دی طرف انسان دا نفس انہوں لے کے جاندہ، رب برائی دا حکم نہیں دیندا، اے یاد رکھنی ہے گل۔ لیکن نیکی دا رستہ وہ انسان واسطے آسان اللہ تبارک و تعالیٰ اس وقت بناندہ ہے جس وقت بندے دا اپنا بھی ارادہ ہوئے میں نیکیاں کرنیاں نے۔ اور مومن مرد اور مومنہ عورت ایک دوجے دے کس طرح مددگار نے؟ حضرت سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، المؤمن للمؤمن کالبنیان یشد بعضهم بعضا، مومن واسطے اس عمارت دی طرح ہے جس دے بعض نے بعض حصے نو مضبوط کر کے رکھیا ہے۔ یعنی ایک مومن دوجے مومن نو مضبوط کرے گا، گرانے دی کوشش نہیں کرے گا۔ دوسری حدیث پاک حضرت سیدنا نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ انہوں کو روایت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے کہ مسلمانوں دی آپس وچ دوستی محبت رحمت شفقت دی مثال اس جسم دی طرح ہے کہ جدن جسم دا کوئی حصہ بیماری دا شکار ہوندا ہے تو انسان دا پورا جسم تکلیف محسوس کردا ہے، تو جس وقت مومن کوئی بھی دنیا دے جس کونے تے بھی تکلیف محسوس کرے تو دوجا مومن چاہے دنیا دے جس کونے تے ہوئے وہ بھی اسے تکلیف نو محسوس کرے تو سمجھے میں کامل مومن ہاں۔ اگر ایک مومن نو دوجے مومن دی تکلیف دا احساس نہیں تو سمجھ لے کہ میں کامل ایمان والیاں دی صفتاں وچ نہیں آئے۔ اور اگے جڑا اس آیت دے حصے دا سلسلہ انشاءاللہ اس نو کل ذکر کیتا جائے گا۔ آج ذکر ہویا ہے کہ مومن مرد مومنہ عورت ایک دوجے دے مددگار نے، اس حوالے نال حدیثاں 2 ذکر کیتیاں نے کہ مومن واسطے اس عمارت دی طرح ہے جس دے بعض حصے نے بعض نو مضبوط کیتا ہے۔ دوسرا کہ مومن دی مثال اس شخص دی طرح جس نو اگر بخار ہوئے یا جسم دا کوئی بھی عضو دا تکلیف محسوس کرے تو پورا جسم تکلیف محسوس کردا ہے۔ اسی طرح اگر مومن کدھرے بھی تکلیف وچ ہوئے تو دوجا مومن اس تکلیف نو محسوس کرے تو سمجھے کہ اسی کامل ایمان والے ہاں۔ اللہ کریم سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔